فی هذه الساعة وفی کل ساعة من ساعات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا وتمتعہ فیہا طویلا۔ کریم اللہ عبادت قبول فرما، بانیان مجلس دی پرخلوص محنت عبادت شمار فرما۔ مالک اللہ انہاں دے جملہ مرحومین دیاں قبراں روشن فرما، بے حق امام حسین قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما۔ کربلا والاں دا صدقہ توفیقات خیر اچ برکت عطا فرما، مرحومین دے درجات بلند فرما۔ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرما، جتنے بے اولاد ان جھولیوں پر فرما، حج و زیارات دا شوق رکھ دن مالک مشرف فرما۔ زائرین مظلوم کربلا دی محافظت فرما، حسین والیاں دی محافظت فرما، پارا چنار دے مومنین دی محافظت فرما۔ سب تو اہم دعا ہے وارث حقیقی امام زمن ذموار زمانہ منتقم آل محمد دے ظہور اچ تعجیل فرما، سکو مولا دے متھے لگن دے قابل بنا۔ انہ تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر چھو۔ صلوات سے پڑھو جی میں اللہ نے آل محمد کو لائے کے صلوات بنائے۔ اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات عاجزت النساء وانت لدنا مثل علی ابن ابی طالب، صلوات۔ کی دعا بہت سلام خیر اٹھیا تے کو ڈھیر گرمی لگ دی، اٹھیا بابا تو اٹھیا، چلو بڑھڑے اٹھیا ہوئے جوان کو سیدی تھان بہت سلام اٹھیا یار دعان دے سامنے چار بیٹھے تھے، ہر پاسے دیکھنا پوندے، کوئی ایک پاسے دباؤ کے ڈو کٹھے تھی۔ مہربان مہربان یہ تو چاہتے آپ ہو اتنا آپ ہو ضروری دھوپتے باؤں۔ اچھا سینی سے اٹھ نعرہ تکبیر، ڈھیر بیٹھے ہو بآواز بلند نعرہ تکبیر، سارے بولو نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند حیدری، صلوات بر حسین علیہ السلام۔ دعا ہے تاریک رات کو روز روشن تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرما۔ سمندر دے درمیان پتھر دے پیٹچ حقیر جائیں کیڑے کو ٹائم تے رزق دیون والا رازق، مومنین کو اپنے سوا کہندہ محتاج نہ کر۔ طویل مجلس کا وقت نہیں کیونکہ دامن وقت اتنی وسعت نہیں کہ میں کوئی طویل فضائل دی مجلس پڑھا۔ جتنا وقت بچ گئے، جتنے بچ گئے ہو، چار جملے مصائب دے پڑھنا۔ اللہ ہمیں وقت نال سفر کروے سو، بے وقت رلیاں تا بطول دیاں دھیاں میں صدقے جاواں، بے وقت رلیاں تو بطول دیاں دھیاں۔ حکم دی تعمیل مجلس پڑھنی ہے۔ ماتمی جتنے بیٹھے ہو، حیاتی ہوئی دھی امیر دی ہوئے یا غریب دی،
دھی امتی دی ہووے یا سید دی، دھی کسے شیعہ دی ہووے یا سنی دی، حیاتی ہووی ہر دھی پے کے گھر چوڈو چیزاں حسرت نال گھن دیئے، کیڑی چیزاں جدہ جیندی ہووے تا پے کے گھر چو عید گھن دیئے، جدہ مرونیے تا پے کا کفن گھن دیئے۔ میرا ہر بندے نال واسطہ نہیں جڑا ذہنی طور تے مجلس سے حاضر بیٹھے، میں وقت پہ آدھا جیندی ہووے تا پے کے گھر چو عید گھن سی، حیاتی ہووی مرونیے تا پے کا کفن گھن سی، قسمت علی دی دھی دی اپڑی جدہ عید گھننی آئستن کوف بابا کس گیا، میرے وطن دے شریفہ جنہ کفن دیواری آئی تنہ شام اچ پے کے غریب ہو گئے، وہ میں صدقے تھی وہاں اور جتوں بیٹھے میں وقت پہ آدھا دھی مرونی نشا سے قبر کیڑے شہر بن دیئے، پہلی ترجیح ہوں دیئے قبر بھراوان دے شہر بنے پے کے شہر، دوسری ترجیح قبر ون بن دیئے پتران دے شہر، دو ہی تے شہروں میں یا بھراوان دے شہر یا پتران دے شہر۔ خان جی کو سمجھ آسی ہو دی ہے نکل سی ایڈی غریب علی دی دھی، آجی شام لگا وانج دیکھ قبر نہ بھراوان دے شہر چے نہ پتران دے شہر چے، علی دی دھی دی قبر بنی ہے بھرا دے قاتل دے شہر۔ تے حاجی ہر عید دی رات وین آندے بی بی ادی حسین بھین کلی رہ گئی ہے، وہ میں صدقے تھی حسین بھین کلی رہ گئی ہے، وہ میں قربان وینیا۔ جتنے ماتمی ہو نا بھرا دی محبت دے زیور پاکے وقت سون جن دے دل اچ قبر ہے نا امام حسین دی، ان دی آنکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے، وقت پہ آدھا لفظ میں پہ آدھا بھرا دی محبت دے زیور پاکے۔ اجا کئی بندے ذہنی طور تے حاضر نہیں تھے، ولا پہ آدھا اکبر دی شادی دے زیور پاکے، کربلا تو ٹری شام، جڑے بندے کو ذاکری دا پتہ لگ دے ان دے واسطے میں مجلس کھڑا پڑھ دا، کربلا تو کوفہ 45 میل سیدان دا 43 قضیہ، وہ میں صدقے جاؤں میں صدقے تھی 45 میل حیاتی ہوئی 43 قضیہ، زبان کو طاقت نہیں، کربلا تو کوفہ پھر کوفہ تو شام، رسالت دا اجر ملدا رہے، رسالت دا اجر ملدا رہے، قضیے علی دی دھی دے ہون دے رہے۔ ان جڑا بندہ ذہنی طور تے حاضر ہو گئے ان دے واسطے جملہ آدھا، بلکہ سریکی زبان دے ایک شعر پڑھدا جو علی دی دھی دے نقصان تھے کی وہن، ان جن دے دل اچ قبر ہے نا حسین مظلوم دی، حیاتی ہوئی کربل تو گھن کے شام تونی، این حد تائیں وقت ستیندہ گئے، جیڑا مہری اوٹھ تو بال جھنے کو پچھلا اوٹھ لتڑیندہ گئے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، دھیاں علی دی راضی، کربل تو گھن کے شام تو نہیں، این حد تائیں وقت ستیندہ گئے، جیڑا مہری اوٹھ تو بال جھنے کو پچھلا اوٹھ لتڑیندہ گئے۔ اس رنگ نالا کھڑی بازار، کجا بازار تے کجا علی دی دھی، میں قربان ونیا میرے بزرگ اندر لکھا ہے ڈوڑے حرمین دا زیب بازار آ گئے، پا برکا بل آیا دا ودے وسدے جگ دا جگ دے دے یرویس وٹا فقرا دا، ہے ساری زندگی محب کو کافی ہکو حرف بکا دا، کیا بدماش دی پیشی وچ وننا چپ کر کے دھی زہرا۔ سبحان اللہ جی سبحان اللہ، جائیں علی دیں راضی ہوں، اتھا کھڑی جتنا سامنا میں قربان ہونے، اتھا کھڑی میں تک وقت پہ آدھا، میں اپیل پہ کردہ، ذہن مجلس سے چلایا، آسے پاسے دے خیالات بھلا، علی دی دھی دی پیشی کھڑا پڑھدا، اتھا کھڑی جتنا سامنا 26.5 کنال رقبے، حیاتی ہوئی دربار یزید دا بھجن 26.5 کنال، تو کتنی ہے کرے سے جنہ علی دی دھی دی پہلی پیشی ہے نا،
26.5 کنال پیر رکھن دی جاہ نہیں لبدی او میں قربان ونجا 26.5 کنال پیر رکھن دی جاہ نہیں لبدی دربار میر شام کا منظر عجیب ہے زینب کو مل رہی ہے وراثت بطول کی میں قربان ونجا چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی تاریخ ہو رہی ہے رقم شام آ گئی میں قربان ونجا دھیاں لی دیا راضیوں میں اتھا کھڑی جت میں سامنا 26.5 کنال رقبہ ہے دربار یزید او بسم اللہ کرو او بھائی جان 26.5 کنال رقبہ دربار یزید دا پیر رکھن دی جا نہیں لبدی ود پہ آدھا جنا علی دی دھی دی پہلی پیشی آئی دربار دا نقشہ سنو تو میں وین شروع کریں بس جتنا ٹائم بچ گئے ان دے مطابق کی مجلس پڑھنی ہے زمین تو 17 زینے اونچا کتنا جی 17 پوڑیاں اونچا دشمن خدا دا تخت بے شمار کائنات دا بغیرت ترین شخص خانجی تخت بیٹھے زمین تو 17 زینے اونچا اس پاسے ہن کرسیاں مختلف ملکان دے وفد نمائندے کرسیاں تے بیٹھے کون بیٹھے سفیر روم بیٹھے انڈیا تو آیا ہویا وفد بیٹھے حبش تو آئے ہوئے ایلچی بیٹھے یہ سارے کرسیاں تے بیٹھے میں پڑھ چھوڑے تین سن چھوڑے حیاتیوی حبش و خطہ ہائی جتا فضا حکومت کریں دی آئی اج ریایا کرسیاں تے بیٹھیے آپ سید زادیاں دے رلے ان قیدی بن کے فضا رسالت دا اجر گھن کے کھڑیے اے اس پاسے ہن مختلف ملکان دے نمائندے سامنے 700 یا 900 کرسی چاہجی سونے دی آئی ان کرسیاں تے او طبقہ بیٹھا ہے جنہ کربلا اچ میری سین دا باغ اجاڑے آئے او میں قربان ہوئے کون قاتلان حسین کرسیاں تے بیٹھے نہیں سمجھے جاؤں میں ود پہ آدھا 900 دنیا آج بھی یزید دی وکالت کر دیئے طاہر بھائی جی او دا امام حسین دے قتل نال تعلق کوئی نہیں شاءاللہ تیری نسل ختم ہوئے جی ان دا تعلق کوئی نہیں حسین دے قتل نال وقت جدہ قاتل دربار چاہن قاتلان کان سونے دیا کرسیاں کیوں لوائیاں یہ حسین دے قاتلان دا پروٹوکول ہے حسین دے قاتل کرسیاں تے بائی جان اس پاس سے مخدرات عصمت کھڑے میں لفظ تبدیل کرا دبنال پڑھندہ دیاں بنرے دیا ماما کھڑی ہیں اکبر دی جانیائی کھڑی ہے اور میں قربان ہوئے اس پاس سے کھڑے مخدرات عصمت ترتیب کیڑی ہے سارا دیگو کھڑی ہے سیدن دی سید مزاج کنیز فضا اور میں قربان ہوئے حیاتی ہوگی میرے دیکھیں بھائی سجی کبھی دیکھنا بھی ادا کروں کوئی نہیں آمنا بس میں میرے بات طاہر بھائی ہے تو میرے پاس مسائب تار ہوں دی مسائب تار نہ ٹوٹے دو لفظی میں پڑھنے میں دو وین کریں دا بھی ماحول تائم بناونا یہ ہوتا ہے بنایا نہیں میں مجلس پڑھنی کو نہیں میں 4 جملے جڑے ہیں نہیں یہ سون جاتے بس بھائی دے حوالے ممبر شرچہ میں دیکھیں میرے پاس مخدرات عصمت اگو کھڑی ہے سیدن دی سید مزاج کنیز ولا سن علی دی دھی دا اجڑے ویلے دا پردہ کھڑے میری سین دے دوئی پردے آئین وستے ویلے دا پردہ عباس آئی اجڑے ویلے دا پردہ جناب فضا ہے اللہ درجات بلند کرے چاہے غلام رسول سمر دے ایک لکھا یا قصیدہ ہے مشرائی مصائب دا وچ مدینے دے بی بی دی ماں بن گئی کربلا آ گئی تا بھرا بن گئی پہنچ گئی جہاں شرابی دے دربار وچ اتھا زینب دے سر دی ردا بن گئی میں قربان بنیا فضا ردا بن کے کھڑی ہے فضا ردا بن کے سارا دے اگو
ترتیب سنو میں دو وین کرا سارا دے اگو سیدان دی سید مزاج کنیز فضا سیدان دی سید مزاج کنیز دی کنڈ تے متھے علی دی عالمہ غیر معلمہ دھی دا علی دی عالمہ دھی دی کنڈ تے متھے خالی جھولی علی سین خان جی خالی جھولی علی سین دی کنڈ تے متھے عباس تے حصے دی بھین دا غازی دی بھین دی کنڈ تے متھے جناب قاسم دی پاک مادہ تھوڑا مائکول سے مرشا جناب قاسم دی پاک اماں دی کنڈ تے متھے علی اکبر دی پاک مادہ حیاتی ہوئی علی اکبر دی پاک ماں دی کنڈ تے متھے علی اصغر دی پاک اماں دا علی اصغر دی ماں دے نال معصومہ سین کھڑیے بے پرددار سید پچھو کھڑے اے ہی دربار دی ترتیب ہیں ساریاں اوکھیاں میں تیرے کول پچھ دا حیاتی ہوئی جیڑیاں ماں دی قبر تے رات کو ویندی ہیں شرابی دے دربار کوئی سوکھیاں کھڑیاں ہیں بولو سوکھی کڑی آئی ہیں ساریاں اوکھی ہوں لیکن جڑی سب تو ڈھیر اوکھی کھڑی آئی نا وہ ہے علی اکبر دی پاک ماں تھوڑا ہی کو کم کر علی اکبر دی پاک ماں سب تو زیادہ اوکھی کیوں اوکھی کھڑی آئی کہنا سوچا ہی اکبر دی ماں کیوں اوکھی آئی جیڑا سامنے تخت بیٹھا آئی نا اے میری سین دے سکے مامے دا پتر آئی تے نہیں سمجھا چلو میں سمجھا چھوڑا یزید دی سکی پھپھی دی دھی ہے اکبر دی ماں چلو تاریخ دے ایک ورک میں سنا چھوڑا یعنی پردے چ بیٹھی نہیں نہ کچھ سنائیں میری ماما میری عزت علیاں بھیڑی دھیاں یزید دی سکی پھپھی دی دھی ہے اکبر دی ماں مختصر تاریخ بیان کردہ فتح مکہ تو 6 مہینے بعد حیاتی ہوئی ابو سفیان دی چھوٹی دھی جناب صفیہ نال ابو مرہ بن عروہ بن مسعود سقفی دی شادی ہوئی ابو مرہ بن عروہ بن مسعود کئی سال گزر گئے اللہ انہوں کو اولاد نہ دیتی کئی سال بعد روحیں جنت البقیہ نبی دی دھی دی مزار تے نہ منت منی رسول دی دھی ساری اولاد کوئی نہیں سکولت اولاد گھندے اسا منت منیندے ہیں جیڑی اولاد اسی طرح چھوٹے پتر حسین دا غلام بڑے سو میرا پڑھنا سوکھے تیرا سننا سوکھے حیاتی ہوئی سال دے بعد جنہیں کو تاریخ نال واسطے سال دے بعد اللہ انہیں کو اولاد رہتی کرو سوال عمران جھنڈیر دسا پتر ہے نہیں پتر نہیں اللہ دھی رہتی ابو مرہ بن عروہ بن مسعود نے اپنی دھی دا نام جناب لیلا رکھا میں قربان بنیا جناب لیلا او بسم اللہ جی او قبلہ ابو مرہ نے اپنی بیٹی دا نام جناب میں نام پاک چاہندہ کوئی نہیں راندہ لیکن اتھا سمجھاون واسطے تے کچھ سمجھ آونی ابو مرہ نے اپنی اس دختر دا نام رکھا جناب لیلا پتہ ہے ہون سمجھ آئیے بی بی دی اپنی قسمت جنہ بی بی جوان تھئی حسین دی روجہ بنی علی دی نوح بطول دی نوح بنی اللہ پتر او دیتا جے کو علی اکبر سلین دیں ہونتے کو سمجھ آئیے جو اکبر دی ماں دربار اچھ کیوں اوکھی کھڑی آئی بی بی ادھی مر ونیا ہا و منظر میں نہ دیکھا ہا جنہ مر جل بحرین دے موتی دا سر تلوی پوڑی تے ہا شرابی شراب بیٹھا پیندہ میں قربان ونیا جے کو سمجھ آئیے اس ہائے کر چھوڑی بس یہ بات ہون سے نچراوے سب تو اوکھی کھڑی ہے اکبر دی ماں سب تو زیادہ اسے لفظ میں مصائب دی ابتدا پیا کردہ اور اسے لفظ ہی مجلس تے اختتام کرنے یہ بات ذہن چراوے یہ ہے دربار دا نقشہ اور لفظ یاد آگئے بابا غلام علی لنگا انیس پنجاب دا وہ فرمیندے رہنے نے انسانی فطرتے بندہ ڈھیر دیر پیران دے بار کھڑ ونجے پیران تے سو جا ویندی ہے ورم آ ویندے وقت بندہ مجبور تھی کہ قدم رکھ دا بھی ہے چیندہ بھی ہے خانجی اگر پیر زمین تو نہ چاہو تو پیران تے سو جا ویندی ہے مولی غلام علی فرمیندے رہنے 9 گھنٹے دی ہائی پہلی پیشی
9 گھنٹے ہر پردہ قدم رکھے بھی ہیں چائے بھی ہیں قربان فضا تیرے حوصلے تو جتھاں قدم رکھے نس کانہم بنیان مرصوص لوہے دی دیوار بن گئی ہے جدہ پیران تے سو جائیے بیمار دی رت ودھیے آواز آن دیئے ڈاڈی پیر چاہ پیر سج گئے نہیں اچھا وین کر کے آدھیے شالا ڈاڈی مری کی میں چاہاں میرے پیران دے پچھوں علی دیاں دھیاں دے پیر نہ چاندی کہیں شرابی دی نگاہ میری دھی دے پیران تے پائے ونجے او میں قربان ونجا شامل تیرے اتنا رو پومنا کافی ہک آنسو آونجے بخشش دا نجات دا ذریعہ ہے دربار میر شام کا منظر عجیب ہے بی بی کو مل رہی ہے وراثت بطول کی کائنات دیاں شریف زادیاں رول کے مرونین ہاں علی دی دھی دی نالین بھی شام نہ آوے اس لکے علی تلوی پوڑی تے ہوندہ سرے جے کو نبی مہر تے چیندے این بے غیرت دے آتے جے خیزران دی چھڑی اے ذاکر تیرے ادب تو پڑھ لیں جو چھڑی لبن تے لیندہ بیٹھا ہے لیندہ نہیں بیٹھا مریندہ بیٹھا ہے علم دی قسمیں چھڑی بھیرا دے لبن تے نہیں پئی لگ دی بہین دے ہاتھ لگ دی آئی جیویں جو فضا کھڑی آئی اچھا وین کر کے آدھی نمار مہین دے پالن علی بیاہاں آدھی میں دے دی آئے میے لبھون دے آئے نبی چمدن آئی تھک دا لمان سبحان اللہ دی دھیاں لی دیا رال این بے غیرت کوئی حیاء نہیں کیتا شمر دو دے کے آدھے شمر قاتل بھیج اے میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا ہے شمر دے بچڑے مرینی سب تو پہلے اکبر دے قاتل دا نا چاہے اکبر دا قاتل اکبر دی سانگ جا کے اتھاؤں گزرے جتھا اکبر دی بچڑی ماں کھڑی آئی پیچھے ماں دموں کربلا دے پاس پھر گیا اچھا وین کر کے آدھی اکبر توں ڈسا میں چوکھا جیونا ہے آدھی تیرا قاتل نام پیا گھن دے جمع جی دی کھڑی ہے سبحان اللہ دھیاں لی دیاں راضی اے بھی نام لے کے ٹر گیا حیاتی ہوئی اصغر دا قاتل وقت آن دا قاتل ماں دے دی رہی وقت غازی دا قاتل آئے بہنی دے دیاں نہیں آخر تے وہ حرامی آیا جے کعبہ دین دا ڈھایا کون شمر بغیرت اے بغیرت سامنے آ کھڑے آدھے ڈھیر انعام دے یزید آدھے کیڑا کم کی تیادے 1.25 لاکھ نبی دا قتل آدھے کہیں دا قتل آدھے حسین دا قتل اے بغیرت آدھے دا وڈا کم کی تی کوئی گواہ ہی تا پیش کر ہس کے آدھے بیا کیڑے گواہ منگ دیں دو گواہ تیرے دربار آئے کھڑے اے بغیرت آدھے گواہ کانے آدھے غیر نہیں ہے ایک دھیے بھائی بھین آدھے دھی خنجر جہات پہندی آئی بھین قرآن آدھی رئین ماری دے چھڑاوانالے سبحان اللہ بھائی لکھوار وین کر کے دھیاں لی دیاں راج جی بابا لکھوار دھیاں جی سائیں لکھوار ایو حق کے غریب بندے غم میں چھروان دا اے بھی نام لے کے ٹر گیا ہونے آدھے منشی مثل پیش کر میں نہیں سمجھدا جو میرے سامنے بیٹھے علی ولی اللہ پڑھنا لے ہوں میں تے جڑے علی کو ولی منے دے ہوں میں اون دی دھی دی میں شرابی دے دربار دی پیشی پڑھاں تے بندہ روے نہیں میں کو مومن نہ سمجھدا حیاتی ہوئی اے آدھے منشی مثل پیش کر منشی مثل پیش کی تی ایک واری حسین دنا معافی روایت 9 واری لٹی ہوئی بہن دنا جدہ مثل ختم ہوئی ہے دیکھے آدھے کتن کھڑی ہے نمازی دی بھائن جی میں فضا دی کانتے متائی میری سائن متھا چاہے اچھا وین کر کے آدھی آمات ویندی مائے اجڑی کو تیرے نال نہ بولنا پونگا میرے ترد کلا مدے سنن کی دے گی اے بابا جگ تو
آدھی کھڑیے جیویں نہ چاہی میں اجڑی دا تے میرا اکبر جیندہ لمان بھائی لکھوار دھیاں لی دیا رہا اچھا کتھا ہے سبحان اللہ یہ حق ہے جنہوں ہنڈائی کی تھی نے وہ دے سامنے نے ایک چٹے سر علی مستور دی کانڈ تے متھا ہے جیڑے ادب سن دے ہو ایمیں فضا دو ریٹھا سا آدھے ضعیفہ ہٹوان میرے دربار پردے دی لوڑ کوئی نہیں فضا آکے جب پاکے آدھی بکواس بند کر میں زبان چکلے سے کجا تو حرامی کجا تطہیر دی مالک جدن نٹھے جو نہیں ہٹ دی سپائی کو آدھے مارتا دیانا آتے کو دساں اللہ انہوں نے کنیزیاں کو کتنے اختیار دیتے ہیں سپائی تازیانا چاہے فضا دے کے آدھی اوے شالت دا ہاتھ شالو خانجی ہاتھ شالو ہے جڑے ماتمی بیٹھے ہوئے اس سے لے ضعیفہ ڈٹھے جتا حبشی بیٹھے آئیں آدھی حبشیاں تو آدھی غیرت مک گئی ہے اللہ مان بھائی اللہ مان منگی کر دعا شالا اوکھے ویلے کہیں دا کوئی لگدہ ہوئے آدھی حبشیاں تو آدھی غیرت مک گئی آدھی حبشیاں دن غیرت دیتانے جو نینی تو کون بی بی آدھی کتوں پیان دے ہو آدھن حبش بی بی آدھی تو آدھے بادشاہ دنام آدھن اشکبوس بی بی آدھی جیند ہے یا مر گئی آدھن مر گئی بی بی آدھی پوچھ سکتیاں کوئی پوتری آئے آدھن پوتر کوئی نہ حکت ہی آئی جنہ نام ایمون آئی بی بی آدھی شاہی کریں دی یہ آدھن شاہی نہیں کریں دی مدینے آلان دے برتن دھون دی جڑے مات بھی بیٹھے وے بی بی آدھی اگر ہوا میمون آئی تھائی ملونی سنیان گن سو آدھن لمان کر کو جا سیدان دی کنیر حیاتی ہوئی جلن اٹھے جو نہیں سنیان دے اس سے لے بی آدھی کوئی بڑھڑا حبشیت سامنے آوے ماتمی 150 سال دا ضعیف سامنے آیا بی آدھی تو دسا جدہ میمونہ دنیا تے آئی ای پیدیسی علامت آدھے کہ دسا سجیات لکھا ہویا حاض ہی جاریت زہرہ ان کی میں لکاوا ہاتھ بتھے ہویا ان فضائن ہاتھ ودھائے آدھی ہون سنجان ہوا میمونہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لکھوار ہون سنجان ہوا میمونہ مہیا جدہ پتہ لگ گئے جو میمونہ ایک تلوار کٹھیس آدھے سر جھکا کر کیوں مرے ہیں میں تو آدھے بادشاہ دی تھی جتنے ماتمی بیٹھے ہوئے آدھے ہی واسطے مرے نہ بی بی کچھ چھوڑے آؤ نہ شرابی دے دربار اچھا وین کر کے آدھی اچھا نہ بول کلی نہ کانڈ پچھوالی آئی کھڑی میں قربان ونیا اور جنہوں کو میرے پہلے جملے یاد ہے نا آخری جملہ بھائی جان جنہوں کو میرا پہلا جملہ یاد ہے طاہر بھائی یزید دی سکی پھوپھی دی دھی آئی یہ بات آئی نا اسے نکتے دیکھتے تام پیا کردہ اور مجلس حسین درس گاہ اہل بیتے سجاد پہ فرمیندن ساڑے مننا اللہ شراب نہ پیو کیوں اسے شراب دی وجہ نال ساری پہلی پیشی 9 گھنٹے دیا ہے حیاتی ہوئی تے 8 گھنٹے بعد اندر نشہ ترٹے نا تے یہ حرامی کو خیال ہے جو اکبر دی مات میری پھوپھی دی دھی آئی اس علاقے آلے ختم ہو گئی مجلس میں شمر دو دیکھ کے آدھے شمر دے ساوینا اکبر دی ماں آئی ہے شمر آدھے 6ویں نمبر تے اکبر دی ماں کھڑی ہے اس لئیں پہ غیرت نے چادر چاہیے آدھے اکبر دی ماں پرکا پا تو میری بھیڑ لگ دی ہے علم دی قسمیں میری سائن میں مٹی تے بہ گئی ہے اچھا وین کر کے آدھی کھڑی ہے میں کو بھین نہ ساد تو قاتل ہے میرے مسئلہ دے اکبر دا آدھی قدم بھائیاں جشان لعنت اللہ علی قوم